حاجی صاحب ایک بار نہ نبی صلی اللہ علیہ وسلم جمعہ پڑھان دے پیان کیسا منظر ہوئے گا مدینہ شہر مدینہ شہر مسجد نبوی مقتدی سے آبادی جماعت ہے خطیب 14 طبقہ دا بادشاہ ہے دو بندے داڑیاں والے پیچھے ہسدے پین پتہ نہیں مذاق کر رہے ہیں یا کی کر رہے ہیں مجھے ہسدے ضرور پین تے مینوں سمجھن میں نہ او بھراؤ ہسو یا نہ ہسو مینوں سمجھ آئی کھلی تو جو چاہی دیئے او تسی مینوں ویکھو میں انہوں نے ویکھی کھلا او میں نوٹ کے تقریر نہیں کردہ ایک مولوی تقریر کردہ سی ساری دنیا اوڑی اوڑی نکل جاندی سی نوٹ کے تقریر کردہ ہے ایک بابا رہ گیا اور روئی جا رہے ہے انہوں مولویاں دا ہے باقی دا بچیا کوئی نہیں تو بچے روندہ کیوں بیٹھا ہے آج شکر ہے کہ 2 داڑیاں نے کھبے پاسے لاب گئے جڑے ہسدے پر شکر ہے کہ روندے نہیں پہ تو جو چاہی دیئے تو جو اور روندہ پہ بابا مولویاں دا تیری تینوں میری تقریر دا اثر بڑا ہو رہا ہے وہ آدھا اثر تا کوئی نہیں ہویا میں روندہ کیوں پہ ہے آدھا سپی کر دیا چابیاں میرے کوڑا او لوگو میں کی کرا او پیارے ہو اکھی نوٹ کے تقریر میرا نبی بھی نہیں سکردہ میں بھی کدی نہیں کی تھی تو جو چاہی دیئے پیارے نبی جمعہ پڑھاویں آئے خطیب کیسا خطیب ہے میرا نبی چلے دے قرآن بنے سونا نبی بولے دے قرآن بنے سونا نبی سمے دے قرآن بنے سونا نبی گرمیاں سمے دے قرآن بنے سردیاں جو سمے دے قرآن بنے آئے پانی پیوے دے قرآن بنے کھانا کھاوے دے قرآن بنے پیارا نبی دعا منگے دے قرآن بنے سونا نبی مدینے دیاں گلیاں جو پیرا نال چلے تے قرآن بنے نبی بدر چجاوے تے قرآن بنے نبی احد چجاوے تے قرآن بنے نبی حنین چجاوے تے قرآن بنے آئے نبی مکے آوے تے قرآن بنے امی عائشہ دے حجرے چجاوے تے قرآن بنے نبی ظلفہ کھولے تے قرآن بنے نبی موچو بولے تے قرآن بنے سونے مدنی پیر دانا سوڑ کے سو رب دی سینہ ٹھر جاندہ سونے مدنی پیر دانا سوڑ کے سو رب دی سینہ ٹھر جاندہ کیویں نبی دی نعت بیان کرا کیویں نبی دی نعت بیان کرا لکھ بار درود سلام پڑھا ان دی نعت دی انج مثال کہاں جویں اٹی تو یوسف مل لوا ان دی شان بلند کمالی ہے انہوں ملے رتبہ عالی ہے ان دا پتھر میں کلمہ پڑے آئے میرا بھی لولو ٹھر جاگا ایڈا اچھا خطیب ہوئے تے جمعہ دا انداز کیسا ہوئے گا پیارا نبی قرآن پڑھ رہے آئے حدیثہ میرا نبی پڑھ رہے آئے اسمانہ تو رحمتاں دے تے برکتاں دے نزول تھیندے پیر یا قدم وچلے دروازے دے اندر ایک بدو پینڈو کھڑا ہو گیا جی میں آج مولوی پینڈو آ گیا تا ہسدے پیو پینڈو مولوی آ گیا تا اور مہمان تے ہاں کہ نہیں پینڈو نو چھڑو مہمان تے ہاں تو جو کرے آئے او پینڈو آیا وچلے دروازے کھڑا ہو گیا آدھا اے نبی جی اللہ تھونو جمعہ پڑھا مردیاں توفیقہ دیندہ روے اے
وسدے رہو ایویں گجدے رہو بیان کر دے رہو میرا ماں باپ قربان ہوے سونے نبی جی پر غریبہ دی گل بھی سن لو یا لفظ غریب آیا ایڈا اچا نبی ایڈا اچا خطیب فوراً ہی خاموش ہو گئے قرآن پڑھ دے رک گئے حدیثہ پڑھ دے رک گئے جمعہ پڑھان دے رک گئے ساڈے ورگا کوئی مولوی ہوندا کہندا او ناما کلا بیٹھ جا بعد دے اندر ڈیمانڈ کری جمعہ ہو رہا ہے اے جنہی آپ نے آکھیا اے تو پتا چلیا کہ میرا نبی غریبہ نال پیار کر دے ہی بڑا غریبہ نال پیار کیتا کرو اللہ دی قسم اے نبی دی سیرت جے یا لفظ غریب سنیا پاک نبی نے تو فوراً جمعہ رکھ بس پھر اگے جمعہ نہیں ٹریا پہ جی غریب بولو کی بات ہے جمعہ دے وچے رک گیا میرا نبی تو پوچھدا ہے دسو آدھا ساڈے علاقے دے اندر بارش نہیں ہوئی رستے کٹ گئے زمینہ بنجر آ گئیاں انسان تے جانور مر رہے نے پیارے نبی جی تسی دعا کرو کندے اگے اللہ نو آکھو اللہ بارش دے وے یونیورسٹی دا طالب علم نہیں شیخ الحدیث نہیں لیکن عقیدہ کیسا ہے اے نبی جی تسی دعا کرو اللہ نو آکھو سنو بارش دے وے ہاتھ پینڈو ہاتھ نہ پڑھ لیکن عقیدہ توحید بڑا پکا ہے اللہ نو آکھو بارش دے تسی نبی ہو تسی بارش نہیں دے سکتے بارش خدا دیندا ہے انہوں آکھو بارش دے وے اے جے عقیدہ توحید پیارے نبی نے جن نہیں آکھیا ہن جمعہ سن لے پھر جماعت ہوئے گی پھر میں مسلح دے پیچھے منہ ہٹاواں گا جی میں آج ساڈے خطیباں دی روٹین اے جے نہیں استادوں نے پوچھ لو بیٹھے پوچھ لو اے جے نہیں بخاری دی حدیث ہے فوراً ہی میرے نبی دعا کرنے لگ گئے اللہم اغثنا اللہم اغثنا اللہم اغثنا تین واری میرے نبی نے تاں یہ نہ کیا بے تین واری دس دو سنت ہے صحیح اور دعا نو تین واری پڑھو نا یہ سنت تین واری میرے نبی نے منبر تے کھڑے ہو کے جمعہ چھوڑ کے غریب دی گل مان کے اے تین واری اللہ نو کہہ چھڑیا اے اللہ بارش دے دے ہن پینڈو چلو بہرحال جی میں ذیل نے چنگا جی میں ذیل کی جی میں تبدیلی جو آئی کھلی وہ جیندے انہوں آدھر موڑ جیندے رہو ٹھیک ہے نا بھائی ہور جیندے رہو ہور چلو آپ ہور ویچ فٹ کر لینا بندے دا دل ضرور خراب کرنا اچھا اتھے نہ دو گلان چیڈی جلدی میرے نبی دی دعا قبول ہو جاندی ہے سبحان اللہ تا چاہی دا تسی آکھو گے کنیا جلدی مدینے دے اندر ایک بدلی دا ٹکڑا نہیں یا لفظ بولے میرے نبی نے پہلا اللہم اللہ
سلا پہاڑی تو بدل اٹھیا مدینے تے چھا گیا. اجے بھی نہیں تھانوں سمجھ آئی. اجے بھی تسی آکھو گے ہو سکتا 2 گھنٹے بدل چھایا ہوے. اجے بھی تھانوں سمجھ نہیں آئی. مینوں پتہ لگا کھلا تھوڑے منہ تو. ایک ہور دلیل لے لو. انس بن مالک رضی اللہ تعالی عنہ پہلی صف تے بیٹھے آن جمعہ سن رہا. یا میرے نبی نے دعا شروع کی تھی. انس آدھا میں دوڑا لا چھڑیاں. میری دوڑ بھی کافی آئی. میں دوڑ رہا میں سین اچ گیا جڑا چھتے ہوا جگہ نہیں باہر سین اچ. میرے نبی نے بعد پوچھا اے انس میں تے غریب دی گل من کے دعا کیتی ہے تو کیوں دوڑا لا چھڑیاں نے؟ کہندا میں تجربہ کرن لگ گیا بھلا میں پہلے پڑھنا مسجد نبوی دے سین میں دعا عرشہ تے جا کے واپسی پہلے آندی ہے. آدھا دعا عرشہ تے جا کے تے واپس مدینے دے پہلے آ گئی ہے. ہن بندہ اتھوں جو دوڑے او ٹوٹیاں تک کنا کہ وقت چاہیے؟ گھنٹہ تو چاہیے نا. بول دے نہیں منی بیٹھا گھنٹہ چاہیے. بندہ چنگا ہے میری گل منتا پیا کہ تسی تو منتے ہی نہیں. حالانکہ تسی میرے پوتر بھی بڑے ہوئے نہیں. ایک گھنٹہ نہیں لگیا ایویں چند سیکنڈ لگے آن. چند سیکنڈاں دے اندر میرے نبی دی دعا عرشاں تے پہلے پہنچ گئی ہے. آئے جے دعا دے اثر کیسا دعا میرا نبی کیویں پڑھدا ہوئے گا تے رب نو میرا محبوب پسند کیڈا ہوئے گا. چند سیکنڈاں دے وچ دعا پہنچ گئی. بارش آ گئی. پھر ایسی بارش آئی نا جمعے نو بھی وسدی رہی, ہفتے نو وسدی رہی, اتوار نو وسدی رہی, سوار نو وسدی رہی, منگل نو وسدی رہی. باویں جیڈا وڈا اسلام فیصلہ آباد دے کاروباری ہو او جڑا دھاگا بازار کے کیڑا بازار ہے او کیڑا ستر منڈی. باویں جیڈے بھی بیزی ہو او نبی دی دعا ایسی ہوئی ہے اگلے جمعے بھی وسدی رہی. مڑ میرے نبی دے سامنے او غریب کھڑا ہو جاندے تو میرا نبی آدھا سونیا جمعہ پڑھان دے رہو پر غریباں دی بھی سن لو. میرا نبی پھر چپ ہویا لڑیا نہیں. کہنے لگے او بہ جا کے تا دعا کرا لئی. میرے نبی نے کہا جی او غریب ہون کی آنا ہے. آدھا جی دعا کرو اللہ نو آکھو روکن والے بھی تسی نہیں روکن والا بھی. کیسا کیتا ہے پینڈو پر نبی دے سامنے کھڑا ہو کے آندھا ہے تسی آکھو اللہ نو ہن روک لے او دے بدل ٹور دے وے جی دے لوڑ ہے. ساڈے تے بننے تے کھاڑے تے او سارے نالے تے ندیاں برابر ہو گئے. ہن تے پٹھے بھی جانوراں دے وڈھنے مشکل ہو گئے. ہن تے ٹھنڈ پئی پوندی ہے ہڈیاں دے وچ. ہن تے 8 دن گزر گئے سورج دی دھوپ نو ترس گیا ہے. جھڑ بھی ہے ٹھنڈ بھی ہے تے بارش مسلسل آ رہی ہے. میرے نبی نے پھیرا تو اٹھا لیا ہے اللہم حوالینا ولا علینا. جدو 3 واری موڑے پڑیا انا سادہ میں پھر دوڑا لا چھڑیا. میرے نبی نے آکھیا ہون کی بڑے آئی. آدھا جی دے انگلی گئی او دے بدل گئے. 8 دنہ دا جھاڑ منٹا سیکنڈا دے اندر کھرے ہو گئے. آئے جے میرے نبی دی دعا دے اثر. ہائے